امام خیمے اندر آئے نے اپنے بیٹے نو ویکھیا امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ مختلف روایتاں دے اندر آپ دی عمر لکھی جاندی ہے 16 یا 17 سال دی عمر ہے یا 15 سال دی عمر ہے بخار دی شدت نال جسم تڑپدا پیا ہے اکھاں دے وچ کمزوری نظر آندی پئی ہے اٹھن دی کوشش کردے نے لیکن اٹھ نہیں سکدے امام حسین دی بارگاہ دے اندر عرض کردے نے ابا جان ہن میں اجازت دے دیو میں بھی کربلا دے میدان اندر جاواں اپنے نانا جان دے دین تو اپنی جان قربان کر دیواں میرے امام نے اپنے پتر نو سینے نال لگایا امام زین العابدین دا متھا چومیا امام دی اکھاں وچ آنسو جاری ہو گئے رو کے فرمایا پترا تین تے میں نانے کولوں منگ کے بچا لیا ہے تین تے سیدہ زہرا کولوں منگ کے بچا لیا تو میری نسل دا وارث ہے تیرے وچوں سیدہ دی نسل چلے گی امام زین العابدین روندے پے نے کہندے نے ابا جان کل جدوں قیامت دا دن ہوے گا قاسم بھی اپنے زخم وکھاون گے نانا جی دی بارگاہ دے اندر اونو محمد بھی اپنے اوتے تیراں دے نشان وکھاون گے علی اکبر اپنے جسم دیاں بوٹیاں وکھاون گے چاچو غازی عباس اپنے بازو کٹے وکھاون گے علی اصغر اپنے حلق وچ لگا تیر وکھاون گے میں کیڑا جواب دیواں گا کہ میں کربلا دے میدان چوں بچ کے آ گیا حضرت امام علی مقام امام حسین نے فرمایا جدوں ساریاں نے نیزیاں تے تیراں دے نشان وکھائے تو اپنی زنجیراں دے نشان وکھا دیویں تو آکھی نانا جی انہاں میدان کربلا دے اندر تیر کھاتے نے زین العابدین نے علی سجاد نے قیدی بن کے یوسف دی سنت رو زندہ کر چھڑیا